تھلا ویکھنا رکھو لیکن اسلام نو اچا رکھو تاکہ دنیا نو پتہ ہوئے کہ مومنانہ کردار کیے ہر شے مک سکتی ہے نبی والا تعلق کمزور نہیں ہونا پختہ ہونا ہے او دی وجہ کی ہے کیونکہ مومن نو پتہ ہے جدو ایک باری اعلان ہونا ہے حضرات مولانا خادم حسین فوت ہو گئی ہے اس تو بعد انہاں نہیں آکھنا حضرت صاحب کتھے پین مفتی صاحب کتھے پینے شیخ الحدیث صاحب پیر صاحب وڈیرا صاحب پھر ہی کوئی آواز ہونی ہے میت چا لئیے میت آ گئی ہے میت ٹر پئی ہے میت دفن ہو گئی ہے جڑا دے تینوں پتہ نہیں میں کون ہاں حالانکہ تینوں پتہ ہے میں گندے قطرے تو بنیا انسان اشرف المخلوقات رب بنا رہے مینوں پتہ ہے جدو مینوں چاہ کے پھٹے تے لٹانا میرے ویراں نے بیلیاں نے پھر مینوں جی میں پاسا مرضی بدلن مینوں غسل دیون گے پھر مینوں چٹے کپڑے دا کفن دیون گے پھر میری چار پائی چک لئی جائے گی پھر تیز چلن ہولی چلن مٹھے چلن تیز چلن انہاں دی مرضی ہے پھر قبر دی خدائی ہو گئی ہے چاچے خود رکھیا بابے خود رکھیا ویر خود رکھیا یار خود رکھیا پتر پھر اتے سولر دا بھی تمام بلب دا بھی ٹیوب دا نہیں کر رہا پتر آپ مٹی پہ پاندہ ہے پیو پتر تے مٹی پا رہے ہیں یار یار تے مٹی پا رہے ہیں رشتہ دار تے پا رہی ہے ایک گلے میری اماں نال مینوں بڑا پیار رہی گی میری ماں بوہا پکڑ کے رو رہی ہے میرا جوان پتر میرا کماؤ پتر میرا سونا پتر میرا عالم پتر میرا پڑھیا لکھیا پتر ماں وکھری رو رہی ہے میری دھیاں بوہا پکڑ کے رو رہی ہیں میری بیوی جناب گھر دی نکر چ بیٹھ کے رو رہی ہے میرا یار میرا ویر میرا ابا مینوں لے کے جا رہی ہے قبرستان دے وچ دفن کر کے اپنے ہاتھ نال مٹی پا رہے نے نہ میرا پتر میرے نال لیٹن لئی تیار ہے نہ میرا بھرا لیٹن لئی تیار ہے نہ میرا ابا ادھروں مینوں دفن کر کے ابے خود اندھیرا کیتا بچے خود اندھیرا کیتا یاراں خود اندھیرا کیتا ہے انہاں بھر بھر مک مٹیاں دے پا کے اندھیرا کر کے ٹرن لگے چودھری صاحب نواب صاحب دیوبندی سنی وہابی شیعہ صاحب پیٹے پیپے نونے صاحب ذرا مینوں عربی اجمی پنجابی ہندی دساں مینوں پیو تے ناز آئی خود مٹی پائی ہے پتر نو میں خون پسینے دی کمائی نال پالیا خود مٹی پائی ہے یار میری ایک ایک آواز تے دوڑ کے آندین خود مٹی پائی ہے اماں نہیں گئی تھی نہیں گئی بیوی نہیں گئی سارے رو کے آ گئے واپس ادھرو تاریکی شروع ہوئی ہے ادھرو پھر آمینہ دلال دی جلوہ گھری ہو گئی ہے پھر فرشتیاں میں نو اٹھا کے آکھے اٹھ بے لیا دسا ماں قلت تقول فی حق حاضر رجل انہاں دے بارے چ دساں کی آکھدا رہندا سائیں ادو چس آئے گی جدو مومن آکھے گا ذرا ایک واری پھر آکھو کی آکھے آجے انہاں دے بارے چ دساں کی آکھدا سائیں ادو مزہ آوے گا جدو مومن آکھے گا اے دساں پوچھ رہے ہو انہاں دے بارے چ سونی شکل حسین نورانی چہرہ عالی شان ذات جدے لئی ترستے رہے ہیں مردے رہے ہیں نعرے لاندے رہے ہیں تا چادر چار تیواری دے تقدس پمال ہوئے کھڑیاں ماریاں بیڑیاں ماریاں پرچے ہوئے اے دے بارے پوچھیا جا رہی ہے تے مومن آکھے گا اتنا دساں تینوں فیض آباد دے پل والے بابے دی زبانی دساں کولڑے والے مہر علی دی زبانی دساں بریلی والے احمد رضا دی زبانی دساں یا تینوں چولستان والے فرید دی زبانی دساں اے کون ہے پوچھنا چاہنا تے سن میدا عشق وی تو میدا او یار وی تو میدا دین وی تو مان وی تو میدا ذکر وی تو میدا فکر وی تو میدا ذوق وی تو وجہ دان وی تو او میدا کعبہ قبلہ او مسجد منبر مصحف تے قرآن وی تو یہ پوچھنا چاہنا ہے کہ میرا بابا یہی آگی ہے اس صورت نو میں او جانا کھاں کے جانے جانا کھاں او سچ آکھاں تے رب دے میں شان آکھاں جس شان تو شانہ سب بڑھنیاں یہ پوچھنا ہے ساریاں تکلیفاں دکھ پریشانیاں جھل کے میں ہر موڑ تے ہر چوک تے ہر سڑک تے
ہر جگہ تے میں ایک ہی آنکھیں آئی بس انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام اور للہ الحمد میں دنیا سے مسلمان گیا. توجہ ہے نبی دے غلامو. اچھا قرآن دے وجہاد فی سبیلہ تے ساڈے ہاں موم بتی آنٹیاں دے پسندیدہ سکالر نے حضرت محترم جاوید غامدی صاحب آندے نے مولوی پاگل ہو گئے یہ ہمیں امریکہ سے لڑانا چاہتا ہے. اسا کہ تیری گل ہی نہیں گل مومنہ دیئے بٹھے گل تے مومنہ دیئے کیسے ہو سکتے ہم لڑ سکتے ہیں. اسا کہ جی لڑ سکنے ہیں. میں آکھیا علامہ ارشاد کول نہ پوچھ میرے کول نہ پوچھ مغربی چ پڑھ کے آمن والے اقبال نو پوچھ لے. نذیر ساؤنڈ سسٹم کا نمبر 030164533376. فرشتے تیری نصرت کو اتر سکتے گئے گردوں سے قطار اندر قطار بھی ماحول بدل سکتا ہے وہ دی وجہ کافر ہے تو شمشیر پہ کرتا گا بھروسہ. مومن خطبے تیغ بھی لڑتا گئے سپاہی. اے ساڑھے مڈے لڑے نہیں پاکستان دے فوجی لوگ آندے ہیں اوے انہاں نو سمجھاؤ ممکن ہی نہیں ٹرمپ دے سون دا ٹائم ہوندا ہے. ٹرمپ مودی نال جڑے ہوئے ہے مودی او دا یار ہے او دا پھپھڑ ہے مودی دا ٹرمپ کچھ ہی نہیں ہونا. فجر دی نماز تو بانگاں تو بعد جدو تیری میری غیرت مند ماں دے پالے جوان شیر بارڈر تے کھڑے ہو کے قوم دا پارا دیون والے غیرت منداں نے انج کمانا چو تیر کھچے نے تے صبح اٹھن تو پہلے مودی ٹرمپ دے قدمہ تے ڈگیا پھپڑا بچا اوہ پاکستان اوہ آرمی اوہ لوگ اوہ مشین. بلکہ مزے دی گل ہے ساڑھے ہاں تے کو سودا بیچن پھیری والا یا دکان والا یا سیل والا آوے نا چائنا دا مال نہیں پھردا ہوئے ساڑھی سادہ اماں ان پڑھ اماں سادے گھر دیاں دھیاں بہناں بھی سودا نہیں لیندیاں چائنا دا مال ہے. میں کہا چلاون والا ہوئے نا زہرا پاک دی نکرانی دا پتر ابو بکر عمر عثمان و علی دا پتر روحانی بیٹا تے پھر پاکستان دا نوجوان ہوئے نا تے چائنا دے مال انہاں چلا کے تے کڈ مودی دی دھوڑ دیتی ہے. حالی تساں کہ آسم منیر صاحب اے انہاں نو دس دیو کہ اجے میں چائنا دا مال چلایا ہے اجے حضرت محافظ پاکستان مجاہد اسلام حضرت قبلہ ڈاکٹر عبدالقدیر علیہ سودا جے تک میں کڈیا ہی نہیں جناب. تے اے ڈاکٹر عبدالقدیر علیہ سامان میں آپی مریم دے بچیاں دی شادی لئی نہیں رکھیا اے اساں انڈیا دی بربادی لئی رکھیا ہے. جاگ رہے ہو تھوڑا جو اور ہولی بولو. منڈیاں ترکیاں ہو گئیاں عالمی مغرب دیاں منڈیاں پریشان او دی وجہ ہے ایک گڈی والی ڈرائیونگ سیٹ تے پتہ ہوندا جیڑا بیٹھا ہوئے نا بندہ مٹ ہے اساں کہ او آندے نے اساں کثرت والے ہاں جیڑے جہاز ساڈیاں بیلیاں سٹے ہیں او کوئی کاغذ دے بنے ہوئے ایم عالم نو جو کسے پوچھا آئی سنا اے اتنی دیر وچ 5 جہاز سٹے نہیں ہو سکا کمال میرا نہیں جیڑے میں جہاز انہاں دے مار گرایا او بھی کو ماچس دی ڈبی والے نن کوئی تیلیاں دے نن او بھی اصلی جہاز ہے نا کہ مار کیویں گرایا سکا اے مینوں بھی نہیں پتہ پھر مالک کیونکہ اس دور دے